السلام علیکم دوستو، کی حال چال اے جی؟ امید اے تسی سارے خیر خیریت نال ہووو گے۔ تاں تہانوں اسی دکھاؤندے آں جی رومانیہ کمپنی دا ٹریکٹر 533۔ ایہہ پاکستان دے چند ای ٹریکٹر آئے سی، جنہاں وچوں اک دو ٹریکٹر ساڈے ایتھے شہر وچ وی ہے، فورٹ عباس ایریے چ۔ ایہہ تہانوں دکھاؤندے آں ٹریکٹر کداں دا اے، ٹریکٹر دا کی ایہدیاں خوبیاں، کی ایہدیاں خامیاں۔ آہ دیکھ لو جی، ایہہ ٹریکٹر آ رومانیہ دا 533۔ ایہہ 65 ہارس پاور ٹریکٹر آ جی، آہ دیکھ سکدے او۔ ایہہ فیئٹ دا، کوئی ایہدا لوکل پارٹس وغیرہ پکڑ کے ایتھے پاکستان ای اسمبلڈ آ۔ تے ایہدے اتے سٹیکر وغیرہ تسی ویکھ سکدے او کہ لگ گیا رومانیہ دے، آہ دیکھ لو۔ تے تسی شاید سوچ رہے ہو کہ ایہہ ایتھوں لائے آ، نہیں، ایہہ پہلے دے ای لگے آئے آ اور ایہہ پکڑ تکڑ کے ای بنیا وا۔ تے ایہہ ایڈا چندرا وا، ایہدا ہائیڈرالک سسٹم اج تیکر ای نہیں کسے سمجھ آیا کسے مستری دا وی۔ ایہنے مہینے چ اک ادھی واری لازمی ایہنے ذلیل کرنا ای ہوندا وا۔ ایہہ ویکھ لو جی ٹریکٹر ایہہ جنرل دے ایہنوں پچھلے ٹائر آ اور جنرل دے ای اگلے ٹائر آ۔ 14/9/13 دے ٹائر آ تے سارا پکڑ تکڑ کے بنایا ہویا وا۔ ایہہ جدن لے کے آندا سی، ایہدا سلف اودن ای سڑ گیا سی۔ رستے وچ آؤندے ای ایہدا سلف سڑ گیا سی۔ ایئر لاک ہویا، دو کو واری ایہنوں سلف ماریا تے ایہدا سلف سڑ گیا۔ آہ ہن ایہنوں ڈالے دا سلف لگا جی، دیکھ لو جی۔ باقی ایہہ بالکل غازی طرح وا، شیپ وغیرہ وی، کلر دا ایہدا فرق آ غازی نالوں۔ تے بہت ای ایہہ ناقص قسم دا مٹیریل لایا وا، ایہدے نالوں تاں غازی بہت بہتر آ۔ ایہدا ہائیڈرالک ای نہیں سیٹ ہوندا، جدوں دا آیا ایہدا ہائیڈرالک ای بہت مسئلہ کردا وا۔ بالکل ایہہ فیئٹ طرح ای ایہدا ہائیڈرالک آ جی۔ باقی تہاڈے سامنے آ جی، دیکھ لو، آہ جیک سسٹم وغیرہ وی فیئٹ طرح ای لگے ہوئے آ۔ آہ ایہناں نے اپنے کولوں اک اضافہ کیتا وا کہ پائیدان وغیرہ چڑھن واسطے، دیکھ لو۔ باقی ایہدا اے کہ جیک سسٹم جیہڑا نا ہائیڈرالک والا، اوہ کوئی اچھی کمپنی دا وا، اوہ نہیں اج تک ایہنے خراب کیتا۔ باقی ہائیڈرالک نہیں ایہدا سیٹ آیا۔ تے ایہدے رنگ رُنگ وی اک دو واری ہو گئے آ، 16 ماڈل آ۔ تے دوستو، ساڈے چینل نوں سبسکرائب کرو، ویڈیو نوں لائک کریو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔